سيانيا دلالتا يوتا شالا كويكسي
ਕਿਸੇ ਦਾ ਹੋਵੇ ਆਈ ਮੈਂ ਪਿੱਛੇ ਉਤਰਾਂ ਛੋਦਿਆਂ ਦਾ ਮੇਟ ਜਾਂਦਾ ਹੀ ਨਾ ਵਾ ਏ ਮਿਲੂਏ ਤਾਂ ਮੈਨੂੰ ਆਜ ਬਲੇਕ ਮਿਲੇ ਮਿਲਣ ਲੱਗਦੇ ਬਾਰਾਂ ਦਾ ਕਸਰਾ ਵਾ ਆਉਂਦਾ ਹੀ ਖਿਤਰਾ ਇੰਨਾ ਰਾਤ ਤੇਰੇ ਦੇ ਉੱਤੇ ਬੈਠੇ ਡੁੱਦੀ ਕਰਦਾ ਗਿਆ ਡਾਲ ਪਛਾ ਇਨਸਾਫ ਕਰੀ ਕਾਂਜਣਾ ਵਾਲੀ ਗੱਲ ਨਾ ਕਰੀ ਸਾਡੇ ਨਾਲ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਬੂੜਾ ਮੀਆਂ ਹੀ ਨਾਮ ਹੀ ਨੇ ਬੁਲਾਵ ਆਏਗੀ ਆੜ ਬੁਲਾਵਤ ਨਾਏਂ ਓਏ ਤੋਂ ਕਿਵੇਂ ਵਿਸਰੂ ਜਾ ਮੌਤ ਬੁਲਾਈਏ ਸੇਲੀਆਂ ਨਾਲ ਦੀਆਂ ਫਟਗਾਤ ਨਵਾ ਬਣਾਈਆਂ
سير جڑے اکرما دے ودے نے شوڑے ککے مکے ودے تو تو سجان میرے کتے جا جلن دے مویا نال بندہ کوئی نہیں عمر دا دوک سجنان دے مار گتن دے رسے چھکیاں گالا ڈونی بن دی سجان وطن مچھی دے وانگ تلن دے گلا مہمان دیا پوچھا سجان کدی اینا دے ساتھی اے آن جلن دے کوئی مندہ ملی اوز بولا کھدا سجان پر دے سانے اتھے پران آکی گلے مدیو سی این ڈان گزرن دے سان جنال دینا دے ساڑی این بندی اینا دے سادو پہ جوک لدن دے دول سیر سدان دی خاطر نانا دوڑے مار گیا دو پچھے گوئی کو جڑا سیان یاد کرن دے جیند مان کسے دے اتے وطنا ایک واری ہٹیو رام سجان ساڈے رجو کیا تیری ہوویں گالا میں نیندے سنا رہوں یو ساٹ مار کے دیویں تروٹ کے چھلے دنوں آک تے اساں واد کے دائیں نال تیرے پر امید جلیا مسار دوں آک تے اند سنگر بیٹھنا پائے گئیوں ہیاں جیڑیا صدا کریا پیا کری نایا گون لائنیا پڑی وسطی پیوں آجو آگ دے اگلے سجان چھاڑ دیتیا نیا اوہ کی در سا ساموں آل تینو آسرے بان بے گھرا دیوں اٹھ دے جیڑے جیڑیا ملا چھتینا اونا ملا دا کین دکڑی ہوئے مار گیا سجڑا دین دو آت دیلا ملوے دویا لسانو وائی بٹیا بٹیا جو پان ملتا سک دی پیرو آت دیلا گال کی تیر بارا ہوئے دن دیلا جیڑے جمعیوں مین منجیتیوں آس او او ات دے اس لیا ناکار کھت رانا رچو چنا گوٹھن دے راس نیا جیدوں گار بیٹھیا چھوڑا ایتم مریان دیار سو اچ دے اس سوی اج تھلا دے ساد مریند باگن ہو گیا شہر کی تیرا اڑو آو نگنا سوائے وٹھ بندو آچ در نا جی نا اوئی مویل دمی دمی دے اٹھیاں وہ ڈلی ویرنی اچھاں دروازی اے دیا دیا جم دیا جا دیا ڈھیل کائی نہیں لگ دیا اے اٹھیلی اللہ پاک بے اہلی آزی اے دیا میں مرنا تہرا جلازمی آمی لالے دیگے رلنی گالی نازی دیا جاندی باکی وکی مو تو میرے نوم
سايا ميرن نسجاي غالن تازيني تيري آيا مير رورا اليوسيا پوتر غلام دي آي روك بني اگڑی کے لازيني ايتي تلکي جان ميري نو لگي ودي چاچا لے دتا گزر کے گدے پانی تازی ایدیا مار گیا تے ٹور گیا سننا تو پچھے کوئی نیو کو یاد کرندا سارے اندیا گالو ملازی ایدی ویلے مسوڑے بند لگ دیا ہرنا ای چھتا نار کے اٹھے چاڑی ایدو جڑ کے تے پانے دے سرنا بول دیا او تے تو میرے کولو و پورا ٹرن کار بلاری اینو سامنے مٹھو نہ لیندے ہاں نال ساڈے نال پانے دے آئے کیس توڑے آئیوں مارڈی اینو او تراج دن دینا رو تو آڈیا تو سے چلے نالا ساڈیا کد تو آڈے گیا ساڈے راب چمر بھاڈیا نو جیڑی آج میلا میرے نال نا اٹھوڑیا او تراج ایتھویں جے بھاگ جا سینا ایمیر آنجا چھاڑ کے آرہا ایمیر نوڑ ایتا اکتا دھار اینو ونگے کاج دیا ڈھائی کے بھاج پمڑ آیا پیچھے کوڑے دیونے اینو دوس من جاری اینو استاد میرے دینا ایل شہر کترانے نئی دو ملیان آئی باج دوار اینو بیلی آج دلو ایک ایکی ایک آجنا یا ایسین پدیا پدیا نا دیا چنگ جاونا دیکھ دیا دی اینو دین دو متنا ایتو دو ایکاریا نکر پدیا نا دیا نکر پچھا ای دکر پھنگ دمیل دکی داریا اینو اوئی پیران دے ملیاں دی رہون دی این دے برکتون دیئے ویچ زبان دے خیری اسے دین دی اوئی این دے لڑ لگیاں جیس دین دی شیر جوان دے حالی دائیں راہ پھیک پڑا جائے سوہ میرے خدرے گین میٹ تھائی مام دے پیر میرا دا نور ہی بدلا ہویا روشانو کھلے سوہ اچھ جان دے جتے قدم و درندائے جان جان کی دور دردی دکار کرن دی ران دی وہ آئیوے پکھو پرن دے بھی پڑھن سباں کا سوبان دے قرآن دو پتا پیرا میرے نو کی درائنا ویجڑا رب جانی سوراتا رحمان دے ڈولے آج منو کے آکی بلوچا تینو یاسین بھجیان شوکا دے نال صدیا کدی کدی بجنین پیڑ میدان دے دے جیندہ ودائن دے بھمی ورا اپنا ناب دے نانی ہوئے توڑے بلو جا دے ادو ورا پرچے گلنے آلے کھاتا اے سلام سلام دے ویبند گوری دے کنی سونے لگ دے کنی والے موڑتا اے جھکے نی ونگا بجھ دے دیا تو آپ چڑھائیاں دنا وکھ دی اکلاں تو نا اے چھکے نی ویجے رہے ٹورے ودنا پہ
Yeah.
ਪਰਦੇ
سهران ميتة كاينة فمضيو
جنگ سجن کیندیاں بڑیاں ہوندیاں نا او مدری جوڑی اے کو چیزا پھرائیے آن اے جیند مان کسے دے اوتے ودنا اے آن اے کمار شگدی اوائی دے پتھے آن کے لگی لجڑو اے لجڑو اے لو اے سن مدری بان کانیر دی اے آت نبا اے آن ماغ دیا بڑیا آئیا ویج دائی بوٹیاں نیڈیر ویدا مادیر چوٹی عمران یار بنا بیٹھیا ما اوئی رکھی ویج دیا نال دیر جلیا نال دود بھی ویندی رئیو ما قدار بگیت دے فرمان نہ دے جیڑی سائنہ دے نا گھڑینا نالی اڑی اوچھے بھلا شانہ دے ڈولے میں نو ساد چاہ بار آئے حاضروں یہاں غلام آئے آوے دل آگار واغ جانیے سجنا کنڈل مار مکانا دے ڈولا دے مین کی گال تھلاڑ پیا سے ایو دو آج گئے وہ بان گلام دے سجنا فیتے باگیاں باگ دیاں آمان جان روک دیا نینا اشا بھی مائے کے گیتیاں نے بیچ دکان نال دے ڈولے دے میں نو گتیاں راب جدائیاں جیویں لوکی میا آتھی را گیٹ دے گستان نال دے کالنا کا شیر ٹھوریا ولدیوں دور گائی نائی آئی اے ارداتیوں سن ویچ میں مانا دے ڈان دی تھی اے دکے لین دیا میں تا پوتیاں وقات شام مار دے مار موکو سے دین دی گئی آما جدو اے تھل دی نڈٹے بار کروانا شمیل کے مولی حکار چھوڑا ایک دیا آئیڈے تنوال پمڑا شاڑا نام آئے دے پیر میرے دنا بھدال باسے جد دوال اتھے ڈولیا نا چھوڑا اشالا گڑی گو کو جمیت اسمان آئے دے اگلی نبیلو یاد رکھیا توڑیو دوارا دا کھات گنے لے اکھ سلا آمان لے مندے سوڑنے لگ دیائینا شیر دوتے وہ دیا نارا دیا سجنا میرے آدھی شاگ تیاری ہوئیے نا لگڑڑی بھی بجدی بارا دیا جیسے لے سمجھا جوگی ہوئیا کول ڈولا کی تھی کانڈ کتارا دیا میں تک یہ ڈکلو گوش گئیوں ما جاندی ابھی آنی رسی ورا کیوں نہ لئی دی پریت مہارا دیا چاڑ چاڑ کے دیوہ ڈانگوا دور نظر پیوں کانڈ سارا دیا سدیا میں نو ساد نہیں بھدن دے انتگاد کیا نکو ادارا دیا کملی درور آڈیو منو نہیں پیان دس ایک دیدار
بامي كويك مدوكي فاركي تاباني جيس دي
کنڈی سجنا کیتیاں اس دن دی اون ککر ودی اوندی رات عذاباں دی ستھر ٹرے نی ساٹ بیمار نو سو میری موٹی اتے سکھان دے ٹرے نی دار کباباں دی جتے منو کے لا چھڈی وینا بلا اتے گیڑی ہوندی اے لوڑی ساباں دی دعاں یار ویل منگیاں کار فقیرا بین گئے راسی یار میرے استاداں دی جیندا وداں دے ایک واری پوت اللہ دتے دے متھے لاگا کدی دلو کھانے بوندی ٹوکا اینا دساں دے اتے نوا پائیں دی جھاڑ دے ویڑ میری کتراں نہ چھاڑ دے ویڑ میری و مجاواں مو پینڈ تیرے نو ایک درا دنیری ہوئی کھلی ہے تو ورا نہ جانا کیویں جساں میں مائی دے ڈیرے نو میں تے دلیل روز کرن دی وتاں تو کان کے گتیا گھیرے نو ایک مینوں لگدا کنڈی کار گائے ہن کون ونڈو اے دوکھ میرے نو تکیاں وتن اکھی میریاں سجنے کولو کولو پیندے ڈرے کار لے میرے نو میں تے منجی اس دن دی ملی اے سجنا اودو رانا ماں ماریا مڑان کے پھر اینوں سٹ واگیا سجنا دیا کھا جان دیا وجی میں شکار سٹی جال بیٹھے رینو چار گلن جانگ دے اتے آئی آئینا اگے آئی تو کہتے سجان آئی تا آئی گائی نیوا گھنے رینوں اگول عشق تاوی جو پونا میں دسو کدی موڑ سنائی سا یاد جڑے نو کئی اس دیا گئی جدو کمائیں سورا اے سورا پیران پیر وڈیرے نو توکل اللہ دی کار کے ٹور پوی بلو جادا ہویا اللہ کا دل ایسی تیرے بیڑے نو جیندا ودا اندر ایک واری آن کے لو اورا اورا توڑا دی گر پوندو میل ستھیڑے نو بندے بلا روت نو سور لگ دے آئینا ڈاکٹر سو دم کنی والا یوں پایا پہ ستیا منی درا ویچ پیاری دے دا پتہ نہیں بار کنڈا کایا کھڑکایا اے میں تے بار باندھی اٹھی ہوئی ہم میں تے بیل کھلو اے شابد سو بیج موے دے جو آیا میں تے دے چھما موت متا چاچا لا دیتا جوتا او دے ان بھر کنال سینے دے آیا لائیا آکھ تو دم کدی ایجاد بنا سے وسر دے اے کالنا او تینو اے میرا دشمن کائے بنایا یار لائے کے اے مال پردیس لیوئی اے پنیانیا او تبرو رو کے اپنا آیا یو آر وجایا اے متھے میرے نو پٹی ران دی ہوئی اے کھدر را جو میں نوئی نتا پنیر و مار مکایا دمی میٹی میرے میلی دی چھٹنا ہوئی اس گچی کو سگنا اے دیا یا اللہ آیا اے ان میں کملی ہوئے کہ اے بنی وقت
سوندا پہلے گات کے سے جو دیوارا موہاں
جو بن عشق نو آندا اے تو کی عشقیاں جے میں سہیلیاں ساریاں دا لاپ سردارا موہاں عشق جو بن نو آندا اے تو کی جو بنیاں میں اپنے کول ڈاکٹر نوکر رکھدا اے ودو کے چارا موہاں جو بن عشق نو آندا اے جیڑیاں تین وی کھائیاں مچھیاں مچھیاں اے ویلو اینا دے سات کول سن سارا موہاں اللہ دتے دیا میرے کول ٹائم تھوڑا ہویا عشق تے جو بن دو من پنجڑیاں کرنا کھوردا نروا آرا ہم آج رال کے بویے کانجنا رال سچے تے سٹیے ڈورا مینو چرکیاں خبرا لگیاں گا دیا جدو نال شاک دے جو بن دیا گئیاں بانائی زوڑا جو بن عشق نو آکھی کی عشقیاں آکھے تڑا جی دیا ملائی دلا اترا دیرا اے چھوڑا عشق جو بن نو آکھے تو کی جو او بنو لائی میں مور نکل دے کرا روز ٹکورا جو بن عشق نو آدھا تو کی عشقیاں وی تیر وانگ کنے دے با انو مروڑا عشق جو بن نو آدھا تو کی جو بنائیا میں جو تیم سوالی جیو ہلو مہار دار دے تو حاجی جھڑکا لاکھ کروڑا نال رو دیدار دے پھرا کنے میں پائر پائر کے چوریاں جو دیا دوڑا حاضر ایدام میں ساڑا یاسین پنیاں آنائی جتے تینو کھتران دے دکو سابا آلدیاں آئی رجو کے پویر گر سالتے دوڑا ہند مان کسے دوتے وطن آئے ایک میری وار مائے روپے ایرا پوترا حاجی دی آئی میں اندے سائیں کے موک سینا تگا جیڑے مرض دیں گے عمر دے جوری ای دیاں کھالی دوری عوضائی بوتنی مانا جیوے میٹھی نکل یاندی اے خون دے ٹھوڑی اے دیا اگے میرے نالو سانگ سجنا باغ لیانی چاچد دیو سینے مار گہن سانگ بھی چھوڑی اے دیا ہون مائے تک جیو دیا موہب سجنا دیا او نال زری گائی نائی آئی کھی دی گال نکھوڑی آئی دیا او نوانگ گیا سجن دو آبچے اے چاچا منجی مالکی آئی بائی گئیو او انیو آمو ڈاکٹر چمچی کام نون دیا ہے گلمی شوری آئی دیا اے اون میں نو دیتا جواب کی مائنا اے باجی سجنا دے بھٹی کوئی نہ بنے گئی سنگا پھوڑی آئی دیا گئے سجان دے کوئی نہ اٹھے بچھان سابر سوائیو نا گائی نا یا لے کھمار بچھو اڑی آئی دی پھوڑ گئے سجان بلو چادہ ڈونا لب دی آئی جیندہ مان کی سجدہ اتھے وطن آئے اے ساملہ ایک بار شگدی اوئی دے مت لگی یاری تروڑ گئی تو بچھے اے برا دید چھاڑ دے موکا اے مروڑی اے دی اے سونی میری اڑ گالا
ਕੋਲ ਖਲੋਤੀਆਂ ਮੇਰੇ ਰੁੰਨ ਦੋਵੇਂ ਨੈਣ ਪਿਆਰ
جیویں کھو کچے نوگے اڑائی اتنیر چوائن لوٹنا مائی میرا کشمیری میوا اٹھوک ونجارا اینا چوتا شار دے توتنا جیڑا داگ توی مینو چلائنا او جان دے پاٹنا ہو او لائی ایڈو نا جان دا ملنا تے دوتنا بیلی ساتھیا نال دے چھاڑ جانیا دل موکم چا کریے کوج نی من دا گنی اے جو سوچنا جندہ مان کسے دے اتے وطنا اے وہ راٹیا لدی ڈھو اولو ای من مار مکا دائی تیر جو رتی اے جو کھیا اے جانی نو شوکا باگ دیا لگیا وینا چاچا لد تجو تائی ویچ رب گئی رام کنڈیار ریئے دوکھ پتران دے مار گھتن دیا اینا صدقے گیڑ گھتیوں نی مام پیار ریئے آن دیئے اون ملام کیڑی نو بھاگ جاوا اے بچیا تیرے اتے گیڑا آئی جگت لے زور بھی مار ریئے خاطر میں تیری بلا دی جوتے سیج بچھائیں دیا مو نہ لینے دکرین دینے